کئی لوگ نظر بد دی بات کردے نے، کئی لوگ جادو دی بات کردے نے، اور یہ بات حقیقت ہے۔ رشتیاں دی بندش موجود ہے، کاروبار دی بندش موجود ہے۔ کنگن پور دے واسیو ننے منے بچیاں نو نظر بد لگ جاندی ہے، جادو بر حق ہے، حاسداں دا حسد بر حق ہے، شیطان دیاں شرارتاں بر حق نے۔ لیکن سنو اہل حدیث دا مسلک، اگر کوئی جادو دا اثر ہو جائے، نظر بد لگ جائے، دربار دا رخ نہیں کرنا، شرکیہ تویز دا رخ نہیں کرنا، ہاں انہاں بابیاں ملنگاں کو جا کے اپنا مال جان ایمان وقت برباد نہیں کرنا۔ روایت صحیح البخاری دے اندر میرے پاک پیغمبر نے فرمایا ہے، جیڑا بندہ دن بھر دے اندر 100 دفعہ ذکر توحید پڑھدا ہے، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر، میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ دن دے اندر 100 دفعہ ذکر توحید پڑھ لیندا ہے، اللہ ایسے بندے نو مرن تک جادو دے اثر تو محفوظ فرما لیندے نے۔ کئیاں نو رب نے علم دیتا ہے، کئیاں نو رب نے آواز دیتی ہے، کئیاں نو رب نے دولت دیتی ہے، کئیاں نو رب نے حسن دیتا ہے۔ اللہ دی قسمیں حاسداں دیاں نظراں، شریراں دیاں شرارتاں، شریکہ برادری دا شریکہ نظر بد اور جادو، اگر تو انہاں چیزاں تو بچنا چاہنا ہے، سفر دے اندر حسر دے اندر سائیکل چلاندا موٹر سائیکل چلاندا، دکان تے بیٹھا مکان تے بیٹھا، اللہ دے بندے اس وظیفے نو کثرت نہ پڑھیا کر، اللہ جادو تو بچائے گا، نظر بد تو بچائے گا، حسد تو بچائے گا، آفتہ مصیبتاں تو بچائے گا۔